او سائیں فرمائے نے دنیا کو چوچی لاڑا ٹھگ باز دا ڈٹکو نچا کھامی نموزن دا دگا سر تائیں کنی پیروں کھنی سر تائیں تنی گھن و فقیرہ پانچ کنی ملسی اوہا جری راب دی گنی کیا تھی بیا تیری ناجو بنی ملا نہیں کہیں کار دے شیوے نہ جوڑے یار دے واقف نہیں رموز و اسرار دے وانج ٹھٹھے کانڈ دے بھر دنی گھن و فقیرہ ہیں خواجہ صاحب کنو کہیں پوچھا ایسی ایک کانڈ دے بھر ملا کیوں 97 منہ دے بھر ٹھائے نا چلو مزادہ آویا دینے کو کانڈ دے بھر دکھا دیتے ہوئے آپ فرمانے کانڈ دے بھر ہی ہوا کہ ہمیں جیتی پلوان کانڈ دے بھر ویندہ کانی کشتی میں ویندہ کانی سبحان اللہ سبحان اللہ دوانی مرضی ہم سمجھے جناب دیوان ڈاڑے ہم دے آپ فرمانے لنگر وگے انعام دا میرے سائیں دے فیض تمام دا بخراہ خاص و عام دا غافل نہ آیا کیا کرا سکھ سیچ جانی دراغیاں سامل سدھایا کیا کرا لائق نہ ہم دیدار دے دیدیں اڑایا کیا کرا بل فرمائے نے بہت ترپیوں ممنجدار وچ ظلمات دے دھون اندھار وچ وہ موجے دیداروں مدار وچ قادر جو کھڑایا کیا کرا بل فرمائے نے کیویں چھپاما درد کو رخ زرد آہی سرد کو ای مرد غازی مرد کو درد روایا کیا کرا لائق نہ ہم دیدار دے دیدیں اڑایا کیا کرا بل بیٹے فرمائے نے سونا تو دا عرابج وستی اسادہ اتھا تانگا تانگینیاں گزر گئی ساری تو بلو شاعر بھی لیک جوڑے نے رلے جو دھولا خوش وسدے ویچ مل کرب اتمائے مٹھڑی نت جان بلب ورا کوچی آڑی دے بعد خواجہ صاحب اتھا ہی روحی دے توپے تے کھڑتے کھڑا ہدا وے دنیا دے لوگو البصری یوم حدید وے ہر وقت یار تے دید وے پوچھا لے پوچھا وسیع اگلے دیا دا میں جو میں تھا تے تو تھا آجا حدید جو ہر وقت یار تے دیدے فرمایا اون جاڑے نظریہ جو یار کنا ہوڑ حال پوچھ دو تا جلے ساہ کڑھے نہ ہوں ویلے سائیں دا دیدار کریں سبحان اللہ یا رسول اللہ اچھا